فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نے کی ویکھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اپنی گودی دے اندر امام حسین بٹھایا ہویا ہے۔ امام حسین گردن تو بوسا پہ لیندے نے۔ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ عرض پیا کر دیا نے بابا نانیانو نوازیاں دے نال بڑا پیار ہوندا ہے، نانیانو نوازیاں دے نال بڑی محبت ہوندی ہے۔ نانے اپنے نوازیاں دے رخسار چمدے نے، نانے اپنے نوازیاں دے ہونٹ چمدے نے، پر بابا تھوڑا انداز عجیب ہے، حسین پاک دے گلے تو بوسا دیندے ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا پیاری بیٹی اس گلے دے اتے شمر نہیں دا خنجر چلنا ہے، میں ہونٹ رکھ کے بوسا کا پیا بنانا وا۔ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دی اکھاں دے وچوں آنسواں دیاں نہریں جاری ہو گیا، ہاتھ جوڑ کے عرض پیا کر دیا رے بابا اینی تکلیف دے ویلے کربلا دی تپدی دے تو ویگی، میں جس لالو انہیں شوق دے نال پالیا ہے، جس لالو میں اینی محبت دے نال پالیا ہے، کربلا دے میدان دے اندر اے لال شہید ہو جائے گا۔ پیارے بابا تسی نہیں گھوگے، کیا میں نہیں گھوگے، کیا علی پاک نہیں آنگے؟ نبیہ دے امام نے ارشاد فرمایا نہ تو ہوئے گی نہ میں ہوگا، تے نہ ہو سی شیر خدا دا کلی زینب شالا مرن نویر کسے دے، تے نہ رون نماڑیاں بھیڑا جس بھیڑ تے ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔